ساڈی کل کائنات پیار تیرا، تیرے کان بیکار اسی آں۔ ساڈی کل کائنات پیار تیرا، تیرے کان بیکار اسی آں۔ توں قاسم ودھ ہیریاں توں، چلو پتل دی تار۔ کیا بات ہے۔ توں قاسم ودھ ہیریاں توں، چلو پتل دی تار اسی آں۔ رکھیں چیتا ہجر دی پھوڑی تے، بھاویں ماتم دار اسی آں۔ مہر علی، تیرے کل وی یار اسی ہاسے، تیرے اج وی یار اسی آں۔ تیرے کل وی یار اسی ہاسے، تیرے اج وی یار، تیرے اج وی یار اسی آں۔ اور سائیں، میں ہک بندے نا، ہک بندے توں پچھیا بھئی یار، میں بیلی بناؤں ہاں۔ میں ہک بیلی بناؤں ہاں تے تیتھوں مشورہ لؤں ہاں، جے مشورہ امانت، ہوندا سیاݨا بندہ ہے۔ اس آکھیا، مشورہ میں تینوں دینا، پر پہلے میں کجھ گلاں پچھنیاں ہن، جے او تیرے بیلی چ ہوون تاں مڑ بیلی بناویں۔ اے سارے غور نال سمجھیا ہے، بھئی لپے رکھن والے بندے توجہ کریا ہے۔ اس پچھیا اوہدے کول کی ہے؟ پچھیا کی ہے؟ آہندا، رکھ کے وفا دے وٹے انا دی ترکڑی چ دل دی شاہی دے شاہ نوں تول ڈٹھا ای؟ اے چیزاں بیلی چ ہونی تے میں تہانوں گنیندا پیا۔ رکھ کے وفا دے وٹے انا دی ترکڑی چ دل دی شاہی دے شاہ نوں تول ڈٹھا ای؟ انس، غیرت، وفا دی عظمت، سچا سانگا اندروں باہروں پھرول ڈٹھا ای؟ انس، غیرت، وفا دی عظمت، سچا سانگا اندروں باہروں پھرول ڈٹھا ای؟ مٹھاس لہجے دی پرکھن پاروں کوئی ہک ادھ جملہ وی بول ڈٹھا ای؟ مٹھاس لہجے دی پرکھن پاروں کوئی ہک ادھ فقرہ وی بول ڈٹھا ای؟ او ماکھی ورگا یا کوڑا زہر ہے، اکھ دے پانی چ گھول ڈٹھا ای؟ اس آکھیا، جی اے ساریاں گلاں اوندے وچ ہن۔ آہندا، جے ہر گل تے ہاں ہاں کریندا پیا ایں، وت کملیا ویلا ونجائیندا پیا ایں۔ جے ہر گل تے ہاں ہاں کریندا پیا ایں، وت کملیا ویلا ونجائیندا پیا ایں۔ بے وفائی دا زور اے، ہے تھوڑی وفا، بندے مخلص نہیں جگ تے لبھدے سدا۔ جنہاں گلاں دا پیکر او بشر ہے، قسم چا کے آہنا عظیم تر ہے، عظیم تر ہے۔ جے رٹھا ودا ای تاں ونج کے مناون دی کر، بندہ چون ای بیلی بناون دی۔ جے رٹھا ودا ای تاں ونج کے مناون دی کر، بندہ چون ای بیلی بناون دی کر۔ تے جیہڑے چھوہر اے ٹچ موبائلاں تے اج کل پیکج لوائی ودن، انہاں دے واسطے میں زندگی دا تجربہ دسنا چاہنا کہ روح سفراں دی تھکی ہوئی ہے۔ روح سفراں دی تھکی ہوئی ہے، دکھاں ماری اکی ہوئی ہے۔ اوئے 20% پیار ہے سچا، 80% یکی ہوئی ہے۔ 20% پیار ہے سچا، 80% یکی ہوئی ہے۔ اور 80% سچا ہے۔ میں او وی ولیاں پیغمبراں واسطے 20 رکھیا، نہیں تاں زیرو گل ہوئی۔ اچھا، ہک ہور شعر۔ اچھا، ہن دوہڑا سناؤں گا، فوجی بنے والے ہو، تے میں ہن نا تہانوں دوہڑا سناؤں گا۔ غریب بندے دا وی حق ہے کہ او خواب ویکھ سکدا ہے۔ غریب دا خواب کوئی نہیں کھو سکدا۔ اوندا وی حق ہے کہ او اپنی خواہش دا اظہار کر سکدا ہے۔ بھائی ندیم، دوہڑا لکھیا میں سارے دوستاں نوں مخاطب کر کے۔ اوندی خواہش کی ہے؟ آہندا، ہک رات مسافر ڈھول ہووے، ہک رات مسافر ڈھول ہووے، اوندے راہ تے کلھا گھر ہووے۔ اوندی خواہش ویکھنی بس۔ ہک رات مسافر ڈھول ہووے، اوندے راہ تے کلھا گھر ہووے۔ اچھا، ہک کم ہور ہووے۔ اتوں کنیاں لہون ہنیر گھلے، اونوں قاسم بھجن دا ڈر ہووے۔ اتوں کنیاں لہون ہنیر گھلے، اونوں قاسم بھجن دا ڈر ہووے۔ اور ہک کم ہور ہووے، وت کڑکے بدل تے بجلی لشکے، اوندے سامنے میرا در ہووے۔ او سد مارے، میں باہر آواں، اوندے پیر ہوون، میرا سر۔